صدیق بننا کوئی سوکھی گل نہیں. عمل دے چوراں نو کی پتا ہے نبی دے نام تے ہے وکنا پوندا ازل دے چوراں نو کی پتا. صدیق بننا کوئی سوکھی گل نہیں. عمل دے چوراں نو کی پتا ہے نبی دے نام تے ہے وکنا پوندا ازل دے چوراں نو کی پتا ہے. صدیق عظمت دا ہے سمندر. صدیق عظمت دا ہے سمندر. جے کوئی نہ مننے تو اس دی قسمت. صدیق بسدا ہے من دے اندر. جے کوئی نہ مننے تو اس دی قسمت. او صدیق چنگیاں نو چنگا لگدا ہے ونڈ کرن دی تے لوڑ کوئی نہیں. صدیق چنگیاں نو چنگا لگدا ہے اے ونڈ کرن دی تے لوڑ کوئی نہیں. صدیق سچیاں نو چنگا لگدا ہے اے ونڈ کرن دی تے لوڑ کوئی نہیں. صدیق آقا نو چنگا لگدا ہے. صدیق عمر نو بھی چنگا لگدا ہے. صدیق نوریہ نو چنگا لگدا ہے تے ہر بشر نو بھی چنگا لگدا ہے. صدیق آقا نو چنگا لگدا ہے. صدیق عمر نو بھی چنگا لگدا ہے. صدیق نوریہ نو چنگا لگدا ہے. ہر بشر نو بھی چنگا لگدا ہے. صدیق عثمان نو چنگا لگدا ہے. صدیق علی نو بھی چنگا لگدا ہے. صدیق حلالی دا پیشوا ہے تے ہر ولی نو بھی چنگا لگدا ہے. ہر ولی نو بھی چنگا لگدا ہے. اور صدیق اکبر دے ویریاں دی جناب علی نو بھی لوڑ کوئی نہیں. صدیق اکبر دے ویریاں دی جناب علی نو بھی لوڑ کوئی نہیں. صدیق اکبر تے پاک علی دی خدا گواہ یا جوڑ کوئی نہیں. جوڑا دے دشمنی ایویں بڑائی بیٹھے نا وا صدیق تے علی جڑے دشمنا خدا گواہ اس گل دا. خدا گواہ ہے صدیق اکبر تے پاک علی دی خدا گواہ ہے جوڑ کوئی نہیں. اور جنوں رب تو رو کے ربی نبی منگے ایسا پیکر زمانے تے اور کوئی نہیں. جدے عدل انصاف تے عزم اگے چلدا کسے شاہ زور دا زور کوئی نہیں. بھاویں سکا پتر تے بھاویں غیر ہوے بچدا انہاں دی نظر تو چور کوئی نہیں. اور جڑے طاہر فاروق دے ہیں دشمن توڑ نبی نو نہ دیو. جڑے طاہر فاروق دے ہیں دشمن اور کوئی نہیں عثمان غنی ورگا. آخر جملے میرے کوئی نہیں عثمان غنی ورگا. جڑی ذات حیا دا پیکر ہے جتھوں عجزیت دا بل سکھیا اور رب دی منشا دا پیکر ہے. او دی ہر ایک پھیر تو جلد وارا جڑا طاہر وفا دا پیکر ہے. او دی ہر ایک پھیر تو جلد وارا جڑا طاہر وفا دا پیکر ہے. چمن چمن کلی کلی. بابا چیک کرنا ہے حافظ صاحب کو کتنا چھوڑنے واسطے